نبی نے فرمایا آجا محمد کو گرنٹی لے لے، فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے بس مسکرا دے میں رب تینوں قبول حج دا ثواب عطا کر دے۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے نبی فرما 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 3 واری ویکھے، میرے آقا فرما 3 حجاں دا ثواب۔ 12واں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 4 واری ویکھے، میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرما روز ابو نو 100 واری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا میں تہاڈا پالن ہار، میں تہاڈا رب، میں تہاڈا پروردگار۔ حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کریو میری ہی کرے آجے، اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنا ہی فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ قرآن مجید اندر اللہ بار بار فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ ان جٹ برادران نے اپنے بزرگوار دے اسالے ثواب دے واسطے اس محفل دا انعقاد کیتا، انہاں خرچہ کیتا۔ کیا انہاں اپنے بزرگاں تے احسان کیتا ہے؟ ہرگز نہیں۔ اولاد اپنی ماں دا قدم دبا کے آکھے کہ امی آ جڑے میں تہاڈے قدم دبائے اے میں تہاڈے تے احسان پہ کرنا۔ بیٹا اپنے باپ دا علاج کرا کے کہے کہ میں تہاڈا جڑا علاج کرایا اے میں تہاڈے تے احسان کیتا ہے، اس طرح نہیں ہوندا۔ تو پھر رب قرآن کیوں بار بار فرما رہی وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ وہ کیڑا احسان ہے جڑا رب اولاد کو ماں باپ لے چاہتا ہے۔ ایک نوجوان ایک وڈیری جی مائی نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کرا رہا، تو اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے، یہ حضور دے صحابی نے، نبی کریم دے چچا دے بیٹے حضرت عبداللہ بن عباس حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم، ترجمان القرآن، قرآن مجید دا پہلا مفسر ہے۔ اس نوجوان کو خیال آیا کہ بڑے فقیہ صحابی نے میں نے کوئی مسئلہ پوچھ لواں، انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی اے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے۔ آج میں گھر گیا تو میری امی نے فرمایا بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں۔ میں اپنی امی نو کندھے تے بٹھایا تے میں مکے دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے ایک گوشت دا ٹکڑا رکھیے تو وہ بھی کباب بن جائے، اتنے گرم پتھر۔ میں گرم پتھراں تے مانو کندھے تے بٹھا کے لے کے آیا، پاؤں چھالے بن گئے تے طواف کعبہ بھی کندھے تے کروا رہے ہیں۔ سوال تے مسئلہ پوچھنا ہے کہ کیا میں اپنی ماں دا حق ادا کیتے کہ نہیں؟ حضرت ابن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ آپ نے فرمایا سن میرا فتویٰ، فرمایا تینوں جنم دیواں لگیاں جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا، انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیری بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی، اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ تو انسان خدمت کر کے تے اپنے ماں باپ دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکدا، تے پھر انہاں دے اتے احسان کون کرے؟ پھر رب قرآن چ کیوں فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ مائک چینج کرو گو، خشک مائک لے گلے صاحب۔ قرآن مجید اندر اللہ نے اصول فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہندے نے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے۔ کوئی احسان کرے تے ہووے بندے دا پتر تے ہووے نسلی، تے آئندہ نسلہ نو بھی دس کے جاندہ ہے کہ فلاں بندے میرے تے احسان کی تصحیح او دا خیال رکھے آجے۔ ایک ہندی شاعر گزریا، انہیں اکھیا کہ تلسی رام او دا نام سی کہندہ تلسی باں اصیل کی بھولے سے چھو جائے، آپ نبھائے عمر بر بیٹوں سے کہہ جائے۔ انہیں
دیکھیا بندہ اصلی ہوئے نسلی ہوئے تے او دی بان جاندیا کسے نال صرف ٹکرا جائے نا تے او دی بھی لاج رکھ دے کہ دا بازو میں نہ ٹکرا گیا ہن میں نسلہ تک نبھانا ہے کہندہ تلسی بان اصیل کی بھولے سے چھو جائے آپ نبھائے عمر بر اگلوں سے کہہ جائے تو گرامی قدر حضرات انسان دے ہوتے سب تو زیادہ احسان یا او دی ماں دینے تے یا او دے باپ دینے اللہ تے رسول تو بعد اللہ فرماتا کہ ماں باپ دی خدمت کر کے احسان نہ سمجھی سمجھی کہ میں تے ماں پہ دے احسان دا بدلہ پہ ادا کرنا فرمایا احسان نہ سمجھی کہ میں اپنے ماں دے قدم دبائے میں اپنے باپ دی خدمت کی تھی تو ساری زندگی بھی ماں تے باپ دی خدمت کردہ رویں اپنی ماں دی ایک رات دے جگراتے دا مل ادا نہیں کر سکدا تو باپ دے پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں کر سکدا پھر اینا تے احسان کون کرے آئیے گرامی قدر حضرات میں قرآن پڑھا کہ قرآن مجید اندر اللہ ماں باپ دے کیویں شانہ بیان فرما رہے ہیں پڑھئے قرآن بھائی جے سبحان اللہ کو سارے بھئی اینی کچھ ہی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ ہے بکلن کھولو ہو جنے بیٹھے ہو بھئی سارے نال دے بیلی دا ہاتھ پھڑو جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ دعا کرنا یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آؤ ہن سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آؤ جڑا اس تو اچھا بولے آج رات سوئیں تے خواب وچ کملی والا آپ آوے یا اللہ جڑا اس تو بھی اچھا بولے انہوں جاگ دیا محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کا میں تھے رکھیا جی پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ اج گلا خراب ہو جے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آکھی کملی والے دا میلاد سی میں سبحان اللہ کہندا رہا اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا قرآن مجید مختلف مقامات میں 4 آیات پڑھی ان چاروں آیات جو اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی عبادت دے بعد فوراً فرمایا کہ اپنی ماں تے باپ تے احسان کرو گرامی قدر حضرات ماں دی بڑی شان ہے اج میرا دل کردہ میں تو انہوں ماں تے باپ دوں دی سانجی خصوصاً باپ دی عظمت عرض کرا تو ہڈے فیصلہ آباد سٹی دے اندر کسی کل 10 مرلے دا پلاٹ ہوئے لاہور کسی کل ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا تو پنڈ دے لوگ پتہ کی کہندے نے ایک بندہ بڑا امیر ہے اد کل کروڑا روپیہ کیوں اد کل فلان سوسائٹی دے اندر 10 مرلے دا پلاٹ ہے ادھا مطلب ہے اچھی جگہ 10 مرلے دا پلاٹ ہوئے تے بندہ امیر ہوندہ لوگ ناز کر دینے تیری تے میری امی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے زمین تے آسمان سارے کٹھے کر لیے تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے تے مائی کی نہیں امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے بھائی ساری جنت الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدمہ تھلے ایٹی امیر مائی کیوں دے قدمہ تھلے جنت ہے تے روٹیاں ساری زندگی ساڑھے ابو دیاں پکاوے کپڑے ساڑھے ابو دے دھوے کپڑے ساڑھے ابو دے استری کرے قدم ساڑھے ابو دے دباوے میں نے سچی دس ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنے کو شان ہوئے اور جی دیاں ماں میں نوکریاں کرے الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک
سارا قرآن پڑھ کے دیکھو اللہ نے قرآن چ ماں دی شاناں تے بڑیاں بیان کیتیاں پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی پر جدو آئی نا بابے دی واری اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا اللہ اقسم بہا البلد وانت حل بهذا البلد پروردگار رجا فرمایا کملی والا تیرے شہر مقدس دی قسم ہے اس آواز ایک شہر دیا کلیاں نے تیریاں تلیاں نو چملے آئے فرمایا وانت حل بهذا البلد ووالد وما ولد پروردگار نے فرمایا میں نے قسم باپ دی عرض کی تھی اللہ تیرا تے باپ ہی کوئی نہیں قسم کی تے باپ دیا پیا جو کنا ہے اللہ فرمایا لم یلد ولم یولد فرمایا میرا تے باپ کوئی نہیں میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا ہوں اس ابو دا حیا کری دا رب بھی حیا کردہ فرماندہ ہے سب باپ دا حیا کریے دا رب حیا کر دے یار سارا جگ تے رب دی قسم چکے تے رب باپ دی قسم چکے اللہ دسنا چاہتا ہے ابو دا حیا کریے دا رب بھی حیا کر دے میری ملت نوجوانوں باپ بڑی عظمت والی شخصیت ہے قرآن چ رب قسم چاہ رہا باپ دی عظمت پوچھنی ہوئے تے کسی اس پتر کو پوچھ جدا باپ ٹر گئے جا یتیم کو پوچھ ابو کی ہوتا ہے بچہ باپ دی انگلی پکڑ کے نا تے بازار جو گزر جائے تے بچے نو انج لگ دے جی سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے ابو نال ہوئے تے دل کر دے کہ جی میں سارا زمانہ ہی میرا ہے جی میں سارے بازار دے کھلونے ہی میرے نے ابو ٹر جائے نا پھر جھڑکا بھی کھا کے چپ کر جاندے نے یتیم جھڑک کھا کے بھی چپ کر جاندے وہ بچے نو کوئی جھڑک مارے تے بچہ پہلا جملہ کہندے میں اپنے ابو نو دساں گا ابو نو دساں گا تے جدہ باپ ہی نہ ہوئے وہ تے جھڑک کھا کے یہ بھی نہیں کہندا ابو نو دساں گا چپ کر جاندے جدہ باپ ہی چلا جائے آر پہ گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرے تے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا باؤ مرے باؤ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جے میں لاؤ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ کملی والے روندیاں کعبے دی اندر آگے سارا دل کملی والے کعبے بلوے تھے روندے آئے رہے نالے اردہ کر دے رہے کعبے والے آؤ دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے کنوں سناوا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں سارا دل کملی والے کعبے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میرا حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا چیخ نکل گئی آؤ کہن لگی آج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چاچے نے پوچھا کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جاؤ نے مارے آئے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جاؤ دے سرے جے کماؤ نماری او دا سر پاڑ کے کعبے دی اندر آگئے کملی والے نو پھڑ کے سینے دے نہ لالے آؤ کہن لگے سنے
چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں راوی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے ماں زندائیوں دی میں اپنی ماں دی گودی چھرو لے داؤ آج کدے باپ زندائیوں داؤ لوگ یتیم سمجھ کے نہ مار دے پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشاؤ کہ مک جاندہ جے میلاؤ بھائی باپ مرے ہوئے تے محمد بخشاؤ کہ مک جاندہ جے میلاؤ اے باغاں دے بچ علی علیہ توتا پھرنا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر ربے اونا بھائی جنہ باغاں دے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی آجڑا تیرے ویڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس باغ دا مالی تیرا باپ ہے مالی ٹر جانتے باغ اجڑ جاندے نے باپ ٹر جے تے انج لگدا جی میں ویڑا ہی اجڑ گیا میلا ہی اجڑ گیا ہے باپ ٹر جے تے انج لگدا جی میں باپ دا سایہ نہیں گیا آسمان تو علاوہ سر تے سایہ کوئی بچے ہی نہیں لیکن ملت نوجوانوں میں ہمیشہ جملہ بولنا ماں تے باپ دی قدر ویکھنی ہوئے نا تے اپنے پنڈ عید والے دن اپنے چاکے جو ویکھو جدو سارا زمانہ نمے کپڑے پا کے عید مناندہ ہوئے گا پر جنہ دے ماں پہ ٹر گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا وہ قبرستان جاندے میں لوگ عید منا دے ہوندے نے تے قبرستان کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندہ ہے تو کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ ہے وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہوں نے پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندہ ہے ماں پہ ٹر جانتے عید بھی عید نہیں لگ دی لوگاں نو قبرستان چو رات نو ڈر لگ دے پر امی تے ابو قبرستان ٹر جان پھر ڈر بھی نہیں لگ دا پھر دل کرتا میں رات نو بھی جا کے قبرستان اپنی ماں دے پہلو چ لیٹ جاؤں میرے ایک دوست نے ڈاکٹر صاحب میں کہندے نے اسی صاحب ماں پہ حیات سن تو انہوں نے کہندہ ہوتا سن دعا کرو مصیبت آ گئی ہے اللہ تعالیٰ خیر کرے تسی دعا کرو دعا کر دے سن ٹل جاندی سی کہندے نے ہون بھی اسی صاحب دنیا تو ٹر گئے نے پر جدو کدے مصیبت آ جائے نا تو میں قبرستان جا کے امی تے ابو دی قبر دے درمیان لیٹ جانا تو لیٹ کے کہنا مصیبت آ گئی ہے دعا کرو کہتا ایسا میرا یقین پختہ ہے جب میں کہہ کے گھر نہیں آؤں تو میری مصیبت دور ہو جاندی ہے ماں پہ دنیا تے رہن تے اولاد لی پھر بھی رحمت نے ماں پہ دنیا تو ٹوٹ جانتے اولاد لی پھر بھی رحمت نے میری ملت دے نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حدیث پاک دا مفہوم فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک واری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے یہ نہیں فرمایا کہ ابو دے قدم دباوے ابو نو سلام کہے ابو دی جیب وچ روز دا خرچہ ڈالے ایک گلدن بعد دیا نے بس اتنا فرمایا کہ جڑا نوجوان صبح اٹھ کے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے وے اس نوجوان دی گل نہیں ہو رہی جڑا ابو نو سارے زمانے چا اپنا سب تو بڑا دشمن سمجھدا کہ ابے نال بڑا تے میرا دشمن ہی کوئی کیونکہ ابو سمجھا دے نا وہ دی بھی گل نہیں ہو رہی جڑا باپ نو ویکھ کے متھے تیوڑی تے وٹ پا لیندا ہے وہ دی بھی گل نہیں ہو رہا جڑے ادھے رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا ہے تے گوری پا کے نہ غصے نہ ابو ول ویکھے کہ اگلی رات باپ پوچھے ہی نہ کتھوں آیا ہے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے
گل وہی ہو رہی ہے کہ جڑا باپ دا اتنا کو فرما بردار ہے کہ ابو سامنے آ جان تے ابو دا چہرہ ویکھ کے انہوں انی خوشی ہوئے کہ مسکرا دے. میرے آقا علیہ السلام نے فرمایا ایسے نوجوان دے نام اعمال چ رب ایک قبول حاجت 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے. تسی بولے ہی نہیں سبحان اللہ. اج میری تقریر تے سبحان اللہ انہیں کہنی ہے جڑا امی نو امی جی کہندا ہے تے ابو نو ابو جی کہندا ہے. ہونے ہی بانڈ ہو جانی ہے. اچھا بولو بلا سبحان اللہ. ماں تے باپ نال سلوک او تحریر تے کہانی ہے جڑی لکھنی تے تو ہے پر پڑھ کے تیری اولاد نے تیرے سنانی ہے. اے او کہانی ہے. اے مرضی تیری ہے تو کی لکھنا. اے او سٹوری تے کہانی ہے لکھنی تو ہے پر سنانی تیری اولاد نے بیتے. ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگے. جوں بیج کے گندم نہیں اگدے. جو بیجنا ہے وہی بڑھنا ہے. جیڑا سلوک تو اپنے ماپے نال کرنا ہے کل تیری اولاد نے تیرے نال اوہی سلوک کرنا ہے. مرضی تیری ہے جی میں دی مرضی کہانی لکھ لے قلم تیرے ہاتھ ہے. گرامی قدر حضرات کونین دے والی نے فرمایا رب قبول حاجت 2 عمریں دا ثواب عطا کر دے. اس سال لکھاں حاجی گئے لکھاں کر کے آمن گئے. اللہ سارے دے نصیب اچ کرے. جڑے حاجی صاحب حج کر کے آمن انہوں نے پوچھا جے حاجی صاحب کوئی سرٹیفکیٹ کوئی گارنٹی کوئی سند سعودی عرب والے دیتی ہوئے کہ حاجی صاحب بڑی گرمی چ حج کر کے چلے ہو. گرمیاں چوتھے کئی حاجی فوت ہو جاندے نے. حاجی صاحب تو آڈا بڑی محنت لکھاں روپے تو سا خرچ کیتے گرمی چ حج کر کے چلے ہو. تو آڈا سرٹیفکیٹ ہے تو آڈا حج قبول ہو گیا ہے. تے آکھو حاجی صاحب وہ سرٹیفکیٹ تے وکھاؤ. حاجی صاحب کہیں گے کوئی سرٹیفکیٹ نہیں کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں. حج ہورے قبول کے نہیں. یہ تے رب نو پتہ ہے. یہ دا مطلب ہے کعبے گیا حج کارا میں قبول کے نہیں. یہ تیرے مالک نو پتہ ہے. پر میرے نبی نے فرمایا آجا محمد کلو گارنٹی لے لے. فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے بس مسکرا دے رب تینو قبول حج دا ثواب عطا کر دے. ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 2 واری ویکھے. میرے نبی فرما 2 حجاں دا ثواب. ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 3 واری ویکھے. میرے آقا فرما 3 حجاں دا ثواب. 12 آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 4 واری ویکھے. میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو. میرے رب دے گھر کوئی گھاٹا ہے. فرما روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر ہے. تو کر کے ویکھتے صحیح. سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے باپ دے ہاتھ چوم. میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہے ہیں جا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا. جب تو چاہنا تیری زمانے چ کانڈ نہ لگے. سویرے اٹھ کے ماں دے قدم تے اپنے باپ دے ہتھاں دا بوسہ لے لیا کر. میری ملت دے نوجوانوں اتنا بڑا اجتماع ہے. ہزاراں لوگ بیٹھے ہو پڑھے لکھے نوجوان بیٹھے ہو. کیا تو ہاڑے جو ایک نوجوان بھی ایسا ہے جڑا اٹھ کے میں نے کہے آسی صاحب میری جیب ہے ایک کاغذ ہے تو اس کاغذ تے لکھیا کہ تیرا رب تیرے تے راضی ہے. کوئی ہے گارنٹی؟ کسی نے پتا کہ رب میرے تے کتنا راضی. کو پیمانہ کوئی کسوٹی نہیں کہ جدے تے ناپ کے تول کے گن کے دسیے کہ رب کنہ کو راضی ہے. پر میرے نبی نے ایک پیمانہ عطا کیتا یہ چیک کرنو دل کرے رب راضی ہے کہ نہیں. میرے نبی نے فرمایا امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب الادب المفرد دے اندر جڑی احادیث لکھیاں انہاں چو ایک دا مفہوم عرض کر رہے ہیں. کونین دے والی نے فرمایا رضا الرب فی رضا الوالد. میرے نبی نے فرمایا جو تیرا سویرے اٹھ کے دل کرے کہ ویکھاں رب راضی ہے کہ ناراض ہے. فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھی تیرا خدا تیرے تے راضی ہے. جے ابو ناراض ہے تو سمجھی خدا ناراض ہے. باپ دی رضا وچ خدا دی رضا ہے. باپ دی رضا وچ خدا دی رضا ہے. باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے. میری ملت دے نوجوانوں ماں دی بڑیاں شاناں نے. ماں بڑی عظمت والی شخصیت ہے پر باپ نو اللہ نے کیسی شاناں عطا کی دیاں. کیا عظمت والا باپ ہے. بندہ اپنے نام دے نال اپنے ابو دا نام لکھے نا تے ملک صاحب وہ ناز کردہ ہے کہ میرے ابو دا نام میرے نام نہ لکھے. بندے دا قد اونچا ہو جاندا ہے.
وہ ماں دا نام تے لوگ چھپاندے نے دسی دے نہیں ماں دا کی نام ہے، پر جدو ابے دی واری آئے نا کہ اپنے نام نال اپنے باپ دا نام لکھ کے انسان فخر محسوس کر رہے کہ میں اس عظمت والے باپ دا بیٹا ہوں۔ باپ ایڈی عظمت والی شخصیت ہے، اج نوجوان جوان ہو کے کہتے ہیں ابو جی تو سا میرے لئے کیتا کیے ہے وہ نوجوانہ جڑے باپ نے تیرے پیچھے جوانی قربان کر چھڑی۔ اوہ سعودی عرب دی گرمی چ جڑا 14ویں 15ویں منزل تے بابا دہاڑی لگاندے نا، وہ اس واسطے لگاندے کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر داری دے رہے نا، وہ اے سی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے۔ تے پتر جوان ہو کے پوچھدا ابو جی تساں میرے لئے کیتا کیے؟ باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاندا کہ چلیا تیرے پیچھے میں جوانی پردیساں جو گزار چھڑی، تے تو پوچھنا میں کیتا کیے؟ میں تینوں پوچھ کے دساں رسول کریم علیہ السلام دی بارگاہ اقدس سے جو ایک نوجوان ملک شام بیٹھا تھی، انہوں آواز آئی کہ مدینے کا نبی آیا، سنے جدتے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے۔ انہوں خیال آیا نماز روز حج زکاة نہ راضی کراتے ہو رہے رب راضی نہ ہوئے تے چل مدینہ دا ماہی راضی کر گئے۔ نوجوان ٹریا مدینہ طیبہ والے آ رہے آؤ، نالے مدینے والے ہوں دا نالے کے اندر ربا اینی زندگی دے دے ایک باری تیرا ماہی ویخیاں کہندہ یا اللہ ایک بار میں نو اپنے یار دا مدینہ وکھا دے۔ دوڑ دا مدینے والی آ رہی آؤ، دوڑ کے پیرائیں جی چھالے پہ آگئے۔ نوجوانوں جڑے بلے مدینے دیاں دیواراں نظری آئی آؤ، آکے دیواراں چمدائے، نکے بچوں نو سینے لگا کے روندائے۔ ٹریا مسجد نبی دے دروازے دی اندر آیا، چوکھڑ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا محمد۔ میرے آقا نے انہوں قریب بلا دیا، قریب آکے کہنے لگا جلدی کرو منو محمد نال ملا دیو۔ میرے آقا نے فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے ہیں، او دیاں چیخاں نکل گئی آؤ۔ کہنے لگا کملی کی بادی آؤ، بڑی دور آیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا ہوں، جلدی کر میرے تے راضی ہو جا سمجھ اعتبار کوئی نہیں۔ میرے آقا نے فرمایا نوجوانہ تھوڑی دیر آرام کر لائے۔ کہنے لگا جی نا میں جلدی واپس جانا، میرے تے جلدی راضی ہو جائے آج۔ نبی کریم نے کلمہ پڑھوں کے مسلمان کی داؤ اپنی نبوتی نگاہ نہ لو دے گھر بیچے بیٹھے آؤ۔ فرمایا نوجوانہ جدو گھروں ٹریاس ہیں دس تیرے گھر دا کی حال سی، اج مہینے دے بعد گردی آئی۔ نوجوان رو کے کہنے لگا کملی والی آؤ، میں اپنے ماپیاں دی کلی اولاد آؤں، جدو میں گھروں ٹریا میری ماں نے سینے لا لیا۔ اما کہنے لگی میں پترا میں نو وڈیرے نو چھڑ کے نہ جاویں، ماما تو پترا دیاں جدائیاں دیوں سیاں جان دیاں۔ اما کہنے لگی وہ ماں مر جائے گی، پترا میں نو چھڑ کے نہ ہو جاؤں۔ عرض کی دی کملی والی آؤ، میرے بڑیرے باپ نے سینے لا لیا۔ ابو کہنے لگا پتر آؤ، پتر جوان ہونا ماں پیاں دیاں صدران جوان ہو جان دیاں۔ پترہ میں بڑیرہ باپ مر گیا کون سنبھالے گا، پترہ میں نو چھڑ کے نہ جاویں۔ عرض کی دی کملی والی آؤ، میری اماں بھی روندی رہ گئی، میرا باپ بھی بڑیرہ روندہ رہ گیا۔ میں گھروں نکلی آؤ، او بڑیرے دروازے جی کھلو کے میری کنڈ ویخ دے رہے۔ عرض کی دی کملی والے جلدی ہی راضی ہو جاؤ، میں ماں پہ روندے چھڑی آیا ہوں، میرے نبی دیاں کا جی اترویا ہو گئے۔ فرمایا آؤنا والی کدھر آیا ہے؟ کہنے لگا کملی والی تینوں راضی کر کے رب راضی کرنے آیا ہوں۔ میرے آقا نے فرمایا واپس چلا جاؤ، جدے ماں پہ روندی ہوں تے محمد راضی نہیں ہوندہ۔ کہنے لگا کملی والی آنکھی میں راضی ہو میں گا۔ فرمایا نوجوانہ واپس چلا جاؤ، جڑے وڈیریاں نو روندیاں چھڑی آئے ہیں انہاں نو گھر وچ ہی راضی کر لے، مدینے نابیاں میں راضی راضی۔ پتہ لگیا گھر جو ماں پہ راضی نے تے سمجھ مدینے خدا تے او دا رسول بھی تیرے تے راضی ہے۔ پھر دا 70 چک دی گلی چوے تے ماں پہ راضی ہون، سمجھی مدینے کملی والا راضی ہے تے عرشاں تے خدا راضی ہے۔
پھردا مدینے دی گلی چوے تے گھر ماپے روندے ہون سمجھ لی نہ مدینے والا راضی تے نہ تیرے تے عرشاں والا راضی ہے کہ کملی والا تے ادھر رب راضی کرنا ہی تے انج کر پھر اپنے بیڑے چ اپنی ماں تے اپنے باپ نو راضی رکھ اج جڑے یونیورسٹیز دے نوجوان پڑھے لکھے نا وہ آ کے سوال کر دینے کہ حضرت تسی خطیب لوگ جی میں پڑھ کے جاؤں گا جی اجے تو میں شروع ہویا اجے تو پیڑا میڑا لمبا بھائی توڑے نال نہیں میں توڑی جان جلدی چھڑ دوں گا بندے پھر بھی متھے لگنا ہوتا ہے میں بس جلدی میرا پیغام محبت جہاں تک پہنچے میرا دل ہے کہ بس انداز بیاں گرچہ بہت شوق نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات ایک بھی صدر گیا سمجھو ساری محفل قبول ہو گئی گرامی قدر نوجوان پوچھ دینے تسی ماں پیان دیتے بڑے حقوق بیان کر دیو تے اولاد دا کوئی حق نہیں آج نوجوان کہتے ہیں میرے ابو میں دوستان چا میرے کلاس فیلوزے چا جھڑک مار دے دینے تے میرے واسطے کی حکم ہے کیا تو نو ماں باپ نو جھڑکا مارن دا حکم دے دیئے کہ بھئی تسی بھی جھڑکا مار لیا کرو قرآن تے کہندہ وَلَا تَنْهَرْهُمَا خبردار انہوں جھڑک نہ ماری اچھا نہ بولی بولنا کی میں اللہ نے قرآن اچھا بولن دا بھی انداز دسیا فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا کریم بولیا کر ہون تو اسی پوچھو گیا سی صاحب کریم کی ہوندہ ہے پڑھا قرآن تو اسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی خورے لنگر ہے کہ نہیں لنگر ہے جی لنگر ہے جی بڑا وسیع ہے جی ماشاءاللہ سچی دسیو ہون سبحان اللہ بندی کے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو ہیں بندہ سبحان اللہ کہیں جو وہ ہو جاندہ ہے تو جدی امی نے دس کے بھیجے کہ تو تے پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگنے چو بیٹھا آج فرشتے جھک جھک 70 چکوال بیکھن کتھے نبی دا ملاد پہ ہوندہ ہے کتھے سننی سبحان اللہ پہ آخ دے میں اپنی باری آئی اللہ نے قرآن فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اپنی باری آئی اللہ نے فرمایا بربک الکریم اپنے یادی باری آئی فرمایا انہو لقول رسول کریم جدوں قرآن دیواری آئی فرمایا انہو لقرآن کریم جدوں ماں پیاں دیواری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریم فرمایا جی میں تے میرا ماہی تیرے واسطے کریم نا انج ماں پیاں لی تو کریم ہو جا کریم بن جائے نا واسطے کریم لہجے نال بولیا کر نوجوان آ گیا میرے نبی دی بار گئے توجہ ہے سارے دی ان میرے کانے چا بار بار کہہ رہے کہ واقعہ کربلا بھی ضرور سنا جب میں تو کربلا چھڑ کے آؤں گا انشاءاللہ ایک نوجوان آیا کملی والے کو کہنے لگا یا رسول اللہ میں تواڈی عدالت ہے کہ مقدمہ پیش کرنا آیا تو میرا مقدمہ سنو تے فیصلہ کرو میں شکایت کرنی حضور نے فرمایا جی بیٹا سناؤ وہ نوجوان کہنے لگا یا رسول اللہ میں تواڈی بارگاہ اپنے ابو دی شکایت کرنا ابو دی شکایت نبیاں دے امام دی بارگاہ میرے نبی اس طرح کر کے ویکھیا کہ میں تے آپ انہوں ماں تے باپ دی عظمت سکھانا آیا تے اے میری عدالت ہی باپ دا مقدمہ پیش کرنا آگے بہرحال ان اللہ یامر بالعدل والاحسان اللہ عدل تے احسان دا حکم دیندہ نا میرے نبی فرما بیٹا بولو کی شکایت انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا شادی شدہ بال بچے والا میں جڑی کمائی کر کے آنا نا تو میرا باپ ہو جو کچھ پیسے رکھ لیندہ ہے تو میرے ابو نو سمجھاؤ کہ میں اپنی اولاد پالا کہ ماں پہ پالا وہی شکایت جڑی آج 1500 سال بعد بھی آج نوجوانہ ہوئے کہ میں ابو نو کمائی کیوں دے گا نوجوان نے عرض کی تھی کہ میرے ابو نو سمجھاؤ حضور نے فرمایا کہ کوئی اس نوجوان دے ابو نو جاندہ ہے ایک صحابی اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ مدینہ تو دور انہ دا گاؤں تھے دے ابو نو میں جاننا بڑے وڈیرے جے بابا جی نے حضور نے فرمایا بلا کے لے آؤ
وہ نوجوان صحابی گئے تو انہوں نے گاؤں وچ جا کے دروازہ کھٹکایا نا تے ایک وڈیرا جہا بابا لاٹھی ٹیک دا کمر جھکی پسینہ پہ وگے بابے دروازہ کھلیا تے آکھیا جی آن والے تسی کون ہو؟ صحابی رسول نے فرمایا میں حضور دا صحابی مدینے تو آیا تے بابا جی تو انہوں کملی والے مدینے پہ بلان دے او جھنگ روڈ والے ہو فیصل آباد والے ہو آج کسی دا عمرے دا ٹکٹ نکلے تے کدے غور کیتا جو محفل چو بندہ روندا ہے لوگوں نے گلے لگ کے روکے کہ اندر لوگوں میں کیٹا خوش بختہ میں نے کملی والے بلائے وہ 1500 سال باجی دے عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلائے تے او دے شوق دا اے عالم ہے میں نے 10 جدہ دروازہ کھڑکا کہ کسی آکھیا ہوئے گا چال تینوں مدینے کملی والے پہ بلان دے او دے شوق دا کی حال ہویا ہوئے گا آکھیا میں نے کملی والے بلا رہے سیال کوٹی پنجابی زبان چ کمان تے بابا پاؤندے پیری مدینے والی ٹر پیا نالے لاٹھی ٹیک دا مدینے والا آوے تے نالے آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں میں نو بلایا جے بابا کہ میں بختاں تے ناز کرنا میں نو کملی والے بلایا سید عالم صلی اللہ علیہ وسلم دے مدینے بے آیا تے بابا نالے گلیاں چ پھرے اساں دیکھے سجناں دے گلیاں محلے ولی غوث بیٹھے نرامان ملے عرش والے جھک جھک بھی ویکھن تھلے اساں ویکھے سجناں دے گلیاں محلے پیادہ ہے دیس بس بلے بلے اساں ویکھے سجناں دے گلیاں محلے میری ملت دے نوجوانوں بابا جدو حضور دے مسجد نبی دے وچ دروازے چاہیا تے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ رسول کریم نے بابا جی نو قریب بلایا بابا آکے نا تے ڈھائی مار کے رو پیا کہنے لگا انہا راواں تو صدقے جدو تیرا پیغام گیا مہیا تے ہاتھ جوڑ کے کہندہ تیرا غلام حاضر ہے سونیا حکم فرما نبی کریم علیہ السلام نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان کون ہے ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنے بابے نے جدو اس نوجوان والے ویکھیا تے کہنے لگا کملی والے اے میری جان ہے میری جان ہے سرکار نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا یعنی آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگائی بابا انج رویا جی میں تسبیح ٹوٹ جائے تے تسبیح دے دانے گرتے نا انج بابے دے آنسو گر پہ بابا رو پہ آتے میرے نبی بھی رو پہ اچانک جبریل آگے تے عرض کی تھی یا رسول اللہ بابے دا مقدمہ بعد اچھ سنے ہوں تے فیصلہ بعد اچھ کرے ہو اللہ فرماندہ کہ بابے نے جدو گھر وچ توڑا پیغام گیا تے مدینے وال ٹریا نا تے مدینے آؤں تک انہیں اپنے دل وچ کوئی عربی دے شیر اپنے پتر دے دکھے چ پڑے نے اس بابے نے کہو کہ اس شیر سنا امام بحقی رحمت اللہ علیہ فرماندہ نے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے دکھڑے تے غم وچ کوئی شیر رکھے نے کوئی شیر تے سنا دکھیے دی گل دکھیے جانے سکھیے نو کی خبرہ بابا رو کے کہنے لگا سونے تو واقعی سچو نبی فرمایا کیوں کہنے لگا سونے تے شیر ہے جو میرے کنہ نے بھی نہیں سنے تے دکھڑے میں دل چی رکھے نے تینوں انہاں دی بھی خبر ہوگی رسول کریم نے فرمایا بابا وہ شیر سنا ضلع فیصل آباد والیو جھنگ روڈ والیو ہن بابا میرے نبی نے اپنے پتر دا دکھڑا سنا رہا عربی دے شیرہ میں اور میں تو انہوں پنجابی تو دا سادہ جا ترجمہ کرا یہ میری تقریر دا نچوڑ سنو اپنے اپنے گریبان سے چھاتی پاؤ کہ کدھر ساڑھے بچ بھی اے روحانی مرض تے نہیں ہے بابا رو کے کہنے لگا کملی والیا جدو میں جوان ہویا شادی ہو گئی ادھی رات میں لٹ کے رب دی بار کے جردہ کردہ رہا یا اللہ میں نے ایک پتر دے یا اللہ بڑے پیدا سارا دے دے میرا کوئی وارث دے دے میاں صاحب فرما دینے آئے سکھ پتران دی ڈاڈی ہون دی آکھن لوگ سیانے میں باپیاں بھی منگے آؤں کر کر عذر بہاواں عرض کردہ
کملی والے ادھی رات ویلے کعبے جا کے عرضہ کردا رہا کعبے والے مینوں ایک پتر دے دے عرض کی تھی سونیا ویلا بھی آ گیا اللہ نے مینوں ایک پتر دے دیتا انہوں پہلی بار جدو گودی جی اٹھا لیا پہلی بار یہ چہرہ ویکھیا اے میری جان بن گیا عرض کی تھی کملی والے آؤ ساری ساری رات دے سرانے بہ کے گزار دا رہے آؤ کملی والے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا اپنے لباں چ لقمے نکال کے دے منہ چ ڈال دا رہے آؤ عرض کی تھی کملی والے اے ہاں بھی کردا سی میں سمجھ جاندا رہے آؤ عرض کی تھی کملی والے آؤ میں اپنی جان انہوں بنا کے سونے آؤ اے عرب دیاں پہاڑیاں کیا بانے سارا دن انہوں قدیاں تے بٹھا کے سیران کراندہ رہے آؤ عرض کی تھی کملی والے آؤ انہیں کدے بیمارے ہو جانا انہیں مرن دے خوف نل مجوندہ ہی مر جاندہ رہے آؤ عرض کی تھی سونے آؤ او بھی ویلا آ گیا دی کمر سیدھی ہوگی میری کمر جھوکے گئی ایدے بال کالے ہوگے میرے چھٹے ہوگے ایدے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج جو ویلا آ گیا میریاں کمائیاں تے پلن والا میرے نبی نو میریاں شکایتاں پہ کر دائے بابا رو کے کہنے لگا کملی والے دسو میرا پتر کی شکایت لگے آیا نبی کریم نے فرمایا بابا تیرا پتر کہندہ میرے باپ نو سمجھا دیوں میری کمائی جو حصے نہ مگیا کریں بابا رو کے کہنے لگا کملی والے آؤ اے میری کمائی کا کے پلن والا آگے دیا کمائیاں جو میرے حصے موکے گئے نے کہنے لگا کملی والی جب تسی کا دیو میں کچھ نہیں لوا گیا ہوں پر کملی والی میں دی کمائی کی کرنی ہے نہ سنیا مدینے والے نبی نے فرمایا ہے جدو بیٹیاں تے بہنا پوبیا جن خالی نہ بھیجے آج عرض کی جی سونیا بیٹیاں ملنے ہوں دیاں نے اے دیاں بہنا منوں ملنے ہوں دیاں نے میریاں بہنے دیاں پھپیاں ملنا دیاں سونیا کمان جوگا نہیں ریا ہاتھ کم دینے سونیا کمر جھک گئی ہے جدو بیٹیاں کھروٹر دیاں نے خالی کی میں بیج دیواں سونیا دے کلو پیسے لے کے دیاں بہنا نو دے دینا اپنیاں بہنا نو دے دینا بابا کہنے لگا کملی والی آؤ جب تسی فرما دیو آج تو بعد دے کلو کھج نہیں لوائیں گا نبی کریم اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے اسے نوجوان دے قریب آئے او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیے شکایتہ کرنے والے آؤ فرمایا نبی دا فیصلہ سنی جا فرمایا انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیری کمائی بھی تیرے باپ دی فرمایا آئی محمد دی عدالت و فیصلہ فرمایا جی میں تو بابے دیں تیری کمائی بھی تیرے بابے دی ہے آج نوجوان کے اندر خبرے میں کمائی بہت ہی کرن لگ پیا اپنے باپ نہ بہت ہی کما لینا پر جھلیا تینوں پتہ ہی نہیں تو اپنے باپ دے کے پیسے دا بدلہ بھی ادا نہیں کر سکتا پسینے دے کے قطرہ دا بدلہ ادا نہیں کر سکتا اللہ نے ماں تے باپ نو بڑیاں شانہ تے عظمت عطا کی تیاں انہ دے قدمہ دے بوسے لیا کرو ہتھاں دے بوسے لیا کرو صبح اٹھ کے نہ کلو دعا کرایا کرو زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا ایدے تے مفصل گفتگو کرم وقت درکارے آؤ آخر تے کہندے نے ایک کو شیر پڑھ دیو پڑھم بھائی میں نے یقین ہے تو سے اچھی سبحان اللہ بول سکتے ہو تھوڑا ہو رچا بلا میں اکثر پڑھیا کرنا بڑا ناز مقدران میرے آنو بڑا ناز مقدران میرے آنو نظر کرم میرے سونے پیر دیے بڑا ناز مقدران میرے آنو
کرم میرے سنے پیر دیے جے کر کرے منظور سردار رانجا ساری بادشاہی جٹی ہیر دیے پر جے کر کرے منظور سردار رانجا ساری بادشاہی جٹی ہیر دیے جو پیا من بھائے سہاگن وہی ہے جو پیا من بھائے سہاگن وہی ہے کرے منظور نظر کرم منظور جے سردار رانجا پھر ساری بادشاہی جٹی ہیر دیے جے سائیں قبول فرمان تو یقین کرو پھر انج کہلا کہ ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے اقبال نے انج پیش فرمایا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں آؤ میں تنہوں واقعہ کربلا دے کے چھوٹا جا حصہ سنا کے بس اجازت چاہاں جی اور جوانوں کملی والے نو اللہ نے ایک بیٹا عطا کیتا کہ حضور نے اپنے بیٹے دا نام رکھا ابراہیم میں سچی دسو کنا کو سونا ہوئے گا جڑا کملی والے دا پتر ہوئے گا نہیں سمجھتے میں جے کہہ دے وہاں جے یعقوب دا یوسف ایڈا سونا ہے محمد دا ابراہیم کنا کو سونا ہوئے گا نبی کریم اپنے پتر نے گودی چے بٹھا کے منہ پہ چوم دیتے اچانک امام حسین دا بچپن کو بھی آکے نانے دی گودی چے بیٹھ گئی ان حضور ایک باری پتر دا منہ چوم دینے تھے ایک باری دوترے دا منہ چوم دینے مولانا جامی فرماتے نے اچانک نگاہ رحمت اٹھی تے بیکھیا جبریل دروازے کھڑے سید عالم نے فرمایا جبریل کدھر آئے عرض کی تھی یا رسول اللہ پتر پیارا کہ دوترا پیارا انسان دیاں دو اکھیاں ایک دائیں تے ایک بائیں میں نو سچی دسو بندہ کی دسے میری کیڑی اکھ پیاری ہے دو میں پیاری ہیں ایک جیسی ہیں پیاریاں آکے عرض کی تھی یا رسول اللہ پتر پیارا کہ دوترا پیارا رسول کریم نے فرمایا جبریل دو میں میرے بیڑے دی رونق میری اکھاں دا نور دو میں نو بڑے پیارے نے عرض کی تھی یا رسول اللہ پھر اللہ فرما رہے جڑے تینوں پیارے ہو سانو بھی پیارے تے انج نہ کریے سونے ایک پیارا تسی رکھ لو ایک سانو واپس کر دیو میرے آقا زہرو کی تار روپے تے خیال آیا کیڑا دیواں کولند والی نے روکے فرمایا جبریل میرا پتر ہی لے جاؤ فرمایا میرا پتر ہی لے جاؤ میرا گیا میں روآں گا حسین گیا میری ذرا روے گی میں آپ رو لمگا فاطمہ روندی ویکھی نہیں جانی تین دل دے بعد میرے نبی دے پتر دا وصال ہو گیا کملی والے اپنے پتر دی لاش چگ کے روندے رہے کدے پتر دے لب چھم دینے کدے رخسار چھم دینے یہ ٹر گئے نے دلدار دلاؤں دے اے بدنوں چکے محراواں اجڑی بستی نجدیاں بے کٹ دیتی جدے یا اپنے پتر دی لاش چکے جنازہ پڑے آؤ اپنے پتر نو دفن کر کے گھرے آئے کملی والے اپنے بچے دی یاد چروں دے رہے امام حسین بچیاں جو کھیل دیا نانے کلوں گزر گئے کملی والے نو پتر دی یاد آئی اج کدے پتر ہوندہ سینے نال لگے داؤ کملی والے رو کے بازو پھیلا لے فرمایا جا نانے دے سینے لگ جاؤ تیرے تمہیں پتر قربان کیتا آئی حسین نے آگے نانے نو جب ہمارے آؤ عرض کی تھی نانا رونا تو ساتھ ایک قربان کیتا ہے ویلا یا لین دے میں سارے قربان کر دے وہاں سونے تو میرے تو ایک بار ہے سونے تو میرے تو ایک بار ہے
ویکھی میں تیرے تو سارا ہی وار دوں گا پھر اکبر بھی دیتا تے اصغر بھی دیتا قاسم بھی دیتا تے عباس بھی دیتا قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا آکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے تو ہی باریا ابراہیم نے ایک پتر ذبح کرنا سی تے اکھاں تے پٹیاں بن لیاں آکھیا ایڈا سونا پتر تڑپدا ویکھیا نہیں جانا ایک دینا سی تے اکھاں تے پٹیاں بنیاں پر جدو آئی نا کربلا دی واری نوجوانوں کیڑا رنگ دیواں ایک دیون لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں ایک دیون لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں ایک دیون لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچ یار نے کربلا وچ یار نے یاراں تے ڈوراں ستیاں یاراں تے ڈوراں ستیاں بھئی کربلا وچ یار نے یاراں تے ڈوراں ستیاں میرے امام نے نانے تو سبوں کو جواب دیتا اے 10 دن کو مدینے گزارا ہوئے نا اللہ سارے دن اسی بچ کر 20 دن دا عمرے دا پیکج ہوئے 10 مدینے تے 10 مکہ شریف گزار دینے جدو مدینے تو واپس ٹوڑ دینا حاجی تے آخری دن جدو گڑیاں چ بہندنے تے حاجیاں دی چیخاں نکل جاندی تے گڑیاں چ بہ کے مڑ حاجی گنبد خضرا وال ویکھ کے کہندے کملی والے پتہ نہیں مڑ آنا کہ نہیں آنا سونے حاضری غلامہ دی قبول کری فیصلہ بات والے جڑا 10 دن مدینے رہے ہوئے وہ کلو مدینہ نہیں چھڑیا جانا تے جنہیں 56 سال مدینے گزارے سن اسے حسین نے کیویں مدینہ روندیاں چھڑیا ہوئے کا انہیں مدینے ورگا شہر قربان نانے تو کر چھڑیا انہیں 18 سال دا اکبر قربان کر دیتا انہیں 6 مہینے دا اصغر وار دیتا تے سارا کچھ نانے تو واریا تے آکھیا ایک دے من لگیا اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچ یار نے یاراں تے ڈورے سٹیاں آکھیا جویں اج تو راضی ہے میں تینوں اج راضی کراں گا جدو آخری ویلا آیا نا تے نکھی جی سکینہ 7 سال دی میرے امام دی بیٹی تے ہاتھ جوڑے سکینہ رو کے پہ آخری ہے بے گھوڑیا اجے نہ جاویں اجے تے میں بابا رج کے بے کھئی نہیں اجے تے میں بابا نال بڑیاں کھلنا کرنی آوانے میرے امام گھوڑے تو زمین تے آ گئے سکینہ نو سینے لا کے فرمایا بیٹی سکینہ نی بیٹی نہ رو میں پانی لے کے آنا نی بیٹی انج نہیں خریدا جپا مار کے کہن لگی بابا پردے سندیاں نال انج نہیں خریدا عرض کر دیے بابا میں پانی نہیں پینا میں پانی بغیر رہ سکنی بابا بغیر نہیں رہ سکتی بابا نہ جایا جے سکینہ مر جائے گی بابا میں رواں گی چپ کون کرے گا بابا کی دے سینے تے سواں گی مدینے کی دے نال جاواں گی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائی کہن لگی امی نال تے اصغر سوندا ہوئے فرمایا نہیں دھیے مدینے دیاں گلانے نہیں کربلا دے قانون بدل گئے نے ان تو امی نال سویا کرے گی اصغر قیامت تک میرے نال سوئے گا سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا یہ جانا ضروری ہے جاندیا دس جاؤ یتیم کنوں نے آخ دینے فرمایا نہیں سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا ہمیں جو سارے پہ آخ دینے سکینہ یتیم ہو چلی ہے فرمایا نہیں سکینہ جدہ باپ مر جائے او بچہ یتیم ہو گئی سکینہ گھٹ گئے جب ہمار لے آؤ کہنے لگی بابا میں نہیں جان دینا
بابا مینوں یتیم نہ کھریا ہو جائے یتیم نکراں چ بہ کے روندے نے یتیم دیواراں نہ لگ جاندے نے انہاں دے باپ مر جاون او دیاں دیواراں لگ کے روندیاں نے لگی بابا یتیم نہ کریا جائے بابا میں یتیم نہیں بننا جنہ دیاں دے باپ مر جان او تے ویراں کھلیوں دیاں نے کتھے جاواں گی ویر بھی ٹر گئے نے میرے امام نے رو کے فرمایا زینب بارے آؤ سکینہ نو خیمے چ لے جاؤ کتنے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھٹ کے سینے نہ لے اتارے آؤ سیدہ زینب خیمے والے جا رہی آؤ رو کے فرما دیا نے اے یار جنہوں دے پیارے بچھڑنے کون روبے مڑے تھوڑا ساروں کا ایک روگ محمد جس دا نام بچھوڑا اے ویر ویران دے دردی ہون دے اے ویر ویران دیا باواں آپ سران دے تاج محمد ماواں ٹھنڈیاں باپ سران دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں میں دعا گو ہاں کہ اللہ کربلا والے دا صدقہ انہاں دے بزرگاں دے درجات دی بلندی فرمائے میری توڑی حاضری قبول فرما کے اللہ ذریعہ نجات بنائے جی آفا جی آفا جی اچھا وہ کل سنا گیا میں پرسوں آنا پھر آ